عزیزوں میرے دوستوں میرے بچوں یاد فرما لو ہوں کم از کم اگلے سال تک یاد رکھیا ہے بھائی آل بھی پاک نے تے صحابہ بھی ہوں ایک جملہ بولتا پیا اس نو یاد کر لینا حضرت امام زین العابدین مسجد نبوی وچ بیٹھے ہیں ایک بندے انہاں تو پوچھا کہ امام صاحب آ جڑے ابو بکر تے عمر نے انہاں دے بارے کی فرماندے ہو آپ نے قبر علی اشارہ کر کے فرمایا جویں ہن نال نے ایویں جیوندیاں نال لو گل مکی ساڈا تے بھائی رولا ہی کوئی نہیں سی تے اماماں دے مگر کھڑے عزیزاں نے میرے سجنوں میرے عزیزوں میں اپنے بچیاں نو آنا ہونا وا میرے بچوں دل گل بہا لو بن یار علی دیاں یاراں دا اینا ساڈے بابے نات بن جائے بن یار نبی دیاں تو کسے بندے اعتراض کیتا ہو سکیا بھی تسی نبی دے یار بنا چھڈے میں کہا سی علی دے بنا لینے نے پر گل مڑ بھی تانوں اوتھے ہی رانی نہیں سمجھ آئی گا بس نبی تو اٹھ کے ایتے کر لینے نے لیکن تہاڈا درد گھٹیا مڑ بھی بھائی کوئی نہ جی کیونکہ مڑ بھی علی دے تے مننے پونے بن یار علی دیاں یاراں اے فقیر دا رلایا جوڑے ذرا دھیان نال سن لے میرے نال پیار نال کہہ لو بن یار علی دیاں یاراں سنی عقیدہ سن لو یارو میں نوکر پنجاباراں دا میں نوکر پنجاباراں دا بن یار علی دیاں یاراں